نو منن والا تم ہی دین اسلام نو منن والا میں بھی دین اسلام نو منن والا تم ہی مدینے والے دا دین منن والا میں بھی دین اسلام نو منن والا آپ مل کے نبی دا دین بیان کریے میرے کملی والے دا دین عام ہو جاوے مدینے دا دین دنیا تک پہنچ جاوے مکے دا دین دنیا تک پہنچ جائے نہ دنیا دا لالچ نہ کرسی نہ اقتدار آج میں اتھے گورنر پنجاب دے سامنے نہ جی کینچی مرشدو ایہو بات کردہ پیازاں کہ دنیا دے لوگوں اپنا مال تے اپنا جان تھوڑا جے اللہ دے راہ تے وقف کر دو جنہیں سب کو جتا کیتاوے خود دین واسطے وقف کر دو نا گورنر پنجاب نو بھی اور میں بڑے بڑے وڈے وڈے افسرانو ایہو خطاب کرنا میں دن رات سفر کرنا ایہوئی مشن لے کے جاننا ہے نہ کرسی نہ اقتدار ہر نبی تے ہر ولی دا مشن ہے ہر عالم دا ایہو مشن ہے عزیزان من عرض کرنا چاہ رہے ہمیں اسی تیرے پنڈ پنڈ پھرنے آؤں اے کروڑ دی گڈی لے کے تیرے پنڈ کوئی رات آوے نہ کوئی جاوے نہ کوئی اگلے پنڈ جاوے نہ کوستو اگلے پنڈ جاوے نہ مگر ایکو مشن لے کے جانے آؤں تاکہ دین اسلام اگے پھیل جاوے تو اگے پھیل جائے کون کروڑ پتی رات گلیاں بازاراں دا سفر کردا ہے ہر بندہ آندا میں اپنا کھا کے مراؤں ہر بندہ آندا میں اپنے گھر سکون نہ پواؤں پر علماء دا ایکو مشن ہوندا ہے جتھے جاندے نے محمد دا دین لے کے جاندے نے ہاتھ کرے کر کے کہو سبحان اللہ ہونا دا مشن ہے جے حسین کربلا وچ ویکھاں تے بلال کولیاں تے ویکھاں جے خبیب سولی چڑھدا ویکھاں تے خو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے نہ کرسی نہ اقتدار بس خو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پویں جو کو حسین دی آجے مگر نانے دا زندہ اسلام رہ جائے حملی والے دا دین عام ہو جائے انہاں دا مشن اے ہو سی کہ دین اگے پھیل جاوے نا عرض کرنا چاہ رہا مسلمانوں جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والوں جمیں نبی میں دیکھ دا پہ آویں آج ٹک ٹاک ماڈل پالٹی میں ٹک ٹاک تے کتنے پیغام دینا میں کتنیاں بیٹیاں نے جنہ اپنی عزت نموز داتے لایا کہ میرے لیکر بات جاون میرے پالور بات جاون میری ایڈی دنیا تے مشہور ہو جائے میں پیغام دوانگا میری بیٹیو جس نبی دا کلمہ پڑھ دیاں جے اے ایڈیاں تے شاہی کچھ لیں گی اینا فالورانو چلے پانائی جڑی تینو جہنم لجان دا سباب بن جاون اس نبی دی فالور بن جاؤ جدی نبی اللہ روزہ پاک دے فرشتے آن واسطے ترس دے پہنے اس نبی دی لے کر بن جاؤ مگر آج میں دیکھ دا پہ آویں کتنی نوجوان نسل ہے جڑی ٹک ٹاک تے اپنیاں بیٹیاں نو ماں فخر کر دیئے میری تھی دے انے لے کر ہو گئے نہیں باپ فخر کر دائے میری بیٹی دے اتنے لے کر ہو گئے نہیں عرض کردہ پہ آویں رشتہ دار فخر کر دے نہیں ہائے جی پلانی دی ایڈی بڑی اچھی جا رہی ہے اے جی فور یو تے دیاں ویڈیو چل دیاں پہیاں نہیں میں جتنے نوجوان آئے نے پیغام دوانگا انہاں عورتاں تے بیٹیاں نو انہاں بیرانو روکو فرماتی انہاں ایڈیاں دیتا ہوں انہاں دے کاؤنٹ ختم کر دو مسلمانوں جس نبی دا کلمہ پڑے آوے اس نبی دے دین دی یہ تعلیمی کہ صفا مروہ دیتے جدو جناب اللہ صفا مروہ پہاڑی تے بندہ صحیح کر داوے عرض کردہ میں دوڑ داوے اما حاجرہ دی ادا پوری ہو جان دیئے مگر عمر دیتے جدو عورت دے مسئلے دی باری آوے تے شریعت آن دیئے اور صفا مروہ تے بھی نہ دوڑے آرام نال چلے اور راضی آہستہ آہستہ قدم لے کے چلے جیڑی عورت صفا مروہ کرے تے شریعت آن دیئے دوڑے نا اج تیری بیٹی نو ٹک ٹاک تے نچن دی کہ میں اجازت دے سک دیئے شریعت تیری بیٹی نو ٹک ٹاک تے دوڑ کے سٹیل مار کے ٹک ٹاک بناؤں دی کہ میں اجازت دے سک دیئے ہائے لوگو اسلام دے نام نو داغدار نہ کر فلمیں دے نام نو داغدار نہ کر شریعت دے نام نو داغدار نہ
کر، زہرا دے حیا نو داغدار نہ کر۔ محرم آ جن ہے جی میں آل بیت دا منن والا ہی، خاندان رسول دا چوکیدار ہاں، نبیاں دے سردار دا منن والا ہے، پر کدی غور کیتا وے جدا کلمہ پڑھنا او دی دی فاطمہ میں علی میرا جنازہ جاوے رات دے اندھیرے چ جاوے، فرمایا عرض کیتی اے میرے سر دے تاج میرا جنازہ جائے رات دے اندھیرے چ جاوے میرے کفن تے پتے ڈال دے آجے۔ عرض کیتی میرا جنازہ رات دے اندھیرے چ جائے، اے کونی حسین دی ماں فاطمہ میں، حسن دی ماں فاطمہ میں، زہرا ہے حیدر قرار دی بیوی ہے، نبیاں دے سردار دی بیٹی ہے، عزیزان من جنتی عورتاں دی سردار ہے، اے کون ماں فاطمہ میں نبیاں دے سردار دی گوچ نبی لوریاں لے کے جوان ہوئی ہے، آندھی علی میرا جنازہ بھی جاوے رات دے اندھیرے چ جائے تاکہ محمد دی بیٹی دے کفن تے غیر دی نظر نہ پوے۔ مگر انا للہ و انا الیہ راجعون، اج جدر ویکھو اسلام لٹیا جا رہا ہے، ہائے اسلام دے نام نو داغدار نہ کر، کلمے دے نام نو داغدار نہ کر، شریعت دے نام نو داغدار نہ کرو۔ اپنیاں بیٹیاں نو سمجھاؤ کہ انہاں ایڈیاں تے پروفائل پکچراں نہ لگاؤ، سکرین سیور نہ لگاؤ۔ ناصر مدنی بستی بستی جاندا ہے اور معاشرے دی اصلاح کردا پیا وے، ہر گلی چ ہر بازار چ جا رہا ہے، ہر نبی دنیا دے پانجی لوگ پہنچدے پے نہیں اور سفر کرنا ہی ایکو مشن لے کے جانا ہی۔ عرض کردہ ہم کون ہیں کیا ہیں بخدا یاد نہیں، اپنے اسلاف کی کوئی ادا یاد نہیں، گر یاد ہے تو کافر کے ترانے ہیں یاد نہیں، یاد تو مسجد کی صدا یاد نہیں، بنت حوا کو نچاتے ہیں سرے محفل، کتنے سنگدل ہیں کہ رسمیں حیا یاد نہیں، مجھ کو تو یوں لگتا ہے مسلمانوں تم کو سب کچھ تو یاد ہے پر خدا یاد نہیں۔ انا للہ و انا الیہ راجعون۔ جدو عزیزہ نے من حضرت امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو میں کتنا عظیم پیغام دیتا وے کہ اپنے آپنو اپنے عزیز و قارب نو بچاؤ۔ یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلکم نارا، اے ایمان والے ہو بچاؤ بچاؤ اپنے اہل و یال نو۔ اور میں پنڈاں دیاں بیٹیاں نو کہاں گا ٹک ٹاک دے اتے آن کے اپنی نبی جسم دی نمائش نہ کر، میں پنڈاں دے نوجواناں نو ایک پیغام دواں گا، تو نہ ماپیاں دا نشانی ہے، تو نہ ماپیاں دا پتر ہے، تو نہ ماپیاں دا پتر ہے، انہاں ماواں دا دودھ پیتا ہے جڑیاں بازار چ ننگا منہ لے کے نہیں آندیاں سی، تو نہ ماپیاں دا پتر ہے جڑے گڈاں تے بہ کے پنڈ دی گلی نہیں لنگ دے سی کسے دھی دے گھر جھاتی نہ پے جاوے۔ تیرا پنڈ تے ایسا کردار سی کہ تو نہ پنڈاں چ رہنا سا جتھے گاڑی گڈ بہ کے نہیں سی لنگدا، نمبردار کوڑی تے بہ کے نہیں سی سفر کردا کہ نال دے کر کے تے چاتی نہ پے جاوے۔ تے کواریاں تیاں جڑیاں سی سرما نہیں سی پاندیاں، داتن نہیں سی کردیاں، تے نواں اپنے سوریاں دے سامنے اپنے خاوند دی منجی تے نہیں سی بیندی، تے تیاں پیکے آ کے اپنے خاوند دی منجی تے نہیں سی بیندیاں۔ آج کتنے کردار بگڑ گئے، آج کدھر گئے حیا اور کدھر گئی ہو دنیا۔ بھئی صرف کلمہ رہ گیا تاڑے کل صرف، اور کلمہ میں تسی اپنے مطلب ہی رکھیا ہے کہ سانو لوگ صرف مسلمان آکھن مینوں کلمے والا کچھ چاجتے وہاں تیرے چو لیا کوئی ایسا موقع جتھے تو کلمے والا چاج ورتیا ہوئے تے لوکی تے نو آکھن چاجوا۔ بیٹا توجہ بھی چھوڑو ہن ذرا گل سنو، جڑے والے عرض کرنا چاہ رہے ہم بیٹا بیٹھ جاؤ۔ حضرت امام عالی مقام دینا نہ پاک نو ماننے والو، میرے مدنی کریم آقا نو ماننے والو، بھئی ہن ایتھے ساؤنڈ چلن دے تو بیٹھ جاؤ، بس ہم گل نہ کرو، میری گفتگو چلن دو، بیٹھ جاؤ۔ جڑے والے امام عالی مقام دینا نہ پاک نو ماننے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو، عرض کردہ پیا تسی ہن توجہ میرے وار کو بجلی آوندی جاندی رہنی ہے کیونکہ پاکستان چ نیکاں دی حکومت
تے نیکاں دی حکومت وچ برکتاں ہی ہوندیاں نہیں۔ میرا توجہ میرے وال امام عالی مقام حسنین دے نانا جان نو ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، جتنے بیٹھے جرا لفظ سنیا جے دھیان نال، میرے مبرے صادق نے بیٹا موبائل چھوڑ اور گفتگو سن ذرا دھیان نال، ادھر میرے وال گفتگو سن نال، مولوی تیرے کول آیا پتر، اج موبائل پاسے نہ کرتے گفتگو سن ذرا دھیان نال، جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، ذرا لفظ سنیا جے دھیان نال، اج مسلم دیاں بیٹیاں گلی گلی رول گئیاں نے، کتے ملالان دی نکاح دی کی ضرورت ہے؟ آؤ اس نبی دا دین دساں جنہیں کافر دیاں تیاں دے سر کجے او کلمہ پڑھ کے مسلمان ہو گئیاں۔ آ تینوں اس نبی دے ویڑے وچ لے چلاں، بیٹھ جو پترو سارے ہن بیٹھ جو، ماراں گا میں تانوں، بیٹھ جو نے پنگڑے پنگڑے چھڑ دو تو بیٹھ جو ٹیک جو، چل پتر بیٹھ جا، ہن صحیح چلن دیا ساؤنڈ تے بس کرو ہن پھرو نہ۔ جڑے والے عرض کرنا چاہ رہے ہیں مسلمان بھائیو، امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو، میرے مبرے صادق نبی نو ماننے والو، عرض کرنا چاہ رہے ہیں حاتم طائی دی بیٹی ہے، مولا علی پاک مال غنیمت چلے کے آ رہے نہیں، علی کا گھر بھی کیا